السلام علیکم ناظرین پاکستان، میں ہوں شہزاد احمد قادری، آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل SAQ 143 ٹی وی۔ تو جن دوستوں نے ابھی تک سبسکرائب نہیں کیا، ان سے گزارش ہے کہ سبسکرائب کر دیں، ساتھ میں بیل آئیکن پر بھی پریس کر دیں تاکہ ہماری آنے والی نئی ویڈیو آپ کو نوٹیفکیشن مل سکے۔ آج ہم حضور علیہ الصلوٰۃ والسلام کی محبت کے چند اشعار جو ہیں وہ پیش کرنے جا رہے ہیں۔ سرکار ابر شہباز رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں کہ جنت جنت دی رٹ کی لائی ہوئی آ، ملاں کر کوئی کوچہ یار دی گل۔ محبت کے اشعار ہیں، عشق کے اشعار ہیں۔ سرکار ابر شہباز نے جو کیا خوب لکھا ہے، جنت جنت دی رٹ کی لائی ہوئی آ، ملاں کر کوئی کوچہ یار دی گل۔ جنت جنت دی رٹ کی لائی ہوئی آ، ملاں کر کوئی کوچہ یار دی گل۔ چھڈ کھیڈ عذاب ثواب دی توں، کوئی چھیڑ محبت تے پیار دی گل۔ گل یار دی پے گئی جنہاں کنی، گل یار دی پے گئی جنہاں کنی، او کد سندے نے نور تے نار دی گل۔ ابر بھاوندی نہیں عشق دے پھٹیاں نوں، نہ تے خزاں دی گل، نہ بہار دی گل۔ ابر بھاوندی نہیں عشق دے پھٹیاں نوں، نہ تے بہار دی گل، نہ خزاں دی گل۔ تے موڑے سورج اشارے تھی چن توڑے، تے موڑے سورج اشارے تھی چن توڑے، توں دیکھ ذرا آمنہ دے لال دی گل۔ او بے مثل مولا منے پیا ہر اک او، محبوب اپنے بے مثال دی گل۔ اس نور نوں توں سمجھے مثل اپنی، آکھے ابر کر کوئی حال دی گل۔ اس نور نوں توں سمجھے مثل اپنی، آکھے ابر کر کوئی حال دی گل۔ تے کوئی گل مدینے دی دس سانوں، کوئی گل مدینے دی دس سانوں، ملاں چھڈ توں ہور قصور دی گل۔ سینے ہوون جس تھی نورو نور ساڈے، کر توں اس نور دی گل۔ ادھر رب ارنی، ادھر رب ارنی، ادھر لن ترانی، ایہہ سی موسیٰ تے رب غفور دی گل۔ جنوں عرشی ارشاد سی آون نبی، ابر کر توں اس حضور دی گل۔ جنوں عرشی ارشاد سی آون نبی، ابر کر توں۔